ہتھ اٹھو۔ جناب ناطق صاحب۔ تیرے سجن پلوتے سانوں کائنوں لگنے، ساڈے قتل دے ہور سبب ٹھوٹھو۔ تے جیہڑا خلق دی تیغ دا ماہر ہووے ٹھوٹھو، ایہہ جیہا قاتل جب ٹھوٹھو۔ تے بے رخیاں نوں کر دفن فدا، میں مار کے صرف ادب ٹھوٹھو۔ رب رب کریاں رب نئیں لبھدا، کسے بشر دی اکھ وچوں رب ٹھوٹھو۔ بسم اللہ۔ تو بھرپور تالیاں دے وچ تشریف لاندے نیں عزت مآب قابل قدر واجب الاحترام جناب محمد یوسف نیئر صاحب، ضلع چنیوٹ، پنجاب، پاکستان، فخر پنجاب۔ بھرپور تالیاں۔ صاحب صدر دی اجازت نال۔ ٹھٹہ حشمت دی غیور عوام، السلام علیکم۔ اے فدا حسین تو اپنے میں چت رکھے ہوئے ہیں۔ ٹھیک، ٹھیک۔ دوستو، غزل دے دو شعر۔ ڈاکٹر صاحب، کسے رکھے نوں مناون واسطے۔ خلقت میلے کان لیاواں تیرے بوہے تے۔ خلقت میلے کان لیاواں تیرے بوہے تے، یا مڑ گھنگرو بن کے آواں۔ کیویں مندا ہے؟ خلقت میلے کان لیاواں تیرے بوہے تے، یا مڑ گھنگرو بن کے آواں۔ کیا بات ہے! تیرے بوہے تے۔ واہ واہ نیئر صاحب۔ جتنے توڑی تیری نظر عنایت ہووے نا، جتنے توڑی تیری نظر عنایت ہووے نا، او سر دے بھار دھمالاں پاواں تیرے بوہے تے۔ جتنے توڑی تیری نظر عنایت ہووے نا، سر دے بھار دھمالاں پاواں کیا بات ہے جی۔ تیرے بوہے تے۔ اوگن ہار نوں بخشن ہارا، سدھے رستے لا۔ اوگن ہار نوں بخشن ہارا، سدھے رستے لا۔ دھمی شامی نت کرلاواں تیرے بوہے تے۔ دھمی شامی نت کرلاواں تیرے بوہے تے۔ طالب حسین، رکھ دے وانگ کھڑوتا ہویا ہے کتنے عرصے توں۔ رکھ دے وانگ کھڑوتا ہویا ہے کتنے عرصے توں، او تیرے پاگل دا پرچھاواں تیرے بوہے تے۔ رکھ دے وانگ کھڑوتا ہویا ہے کتنے عرصے توں، تیرے پاگل دا پرچھاواں تیرے بوہے تے۔ اور نیئر میرے کان چبارے چھڈ کے توں نہ آ۔ نیئر میرے کان چبارے چھڈ کے توں نہ آ، توں آکھیں تے میں آ جاواں تیرے بوہے تے۔ بھائی ناصر، کل دی آس تے بالاں وانگ ملائیاں ہوئیاں اکھیں نوں۔ کل دی آس تے بالاں وانگ ملائیاں ہوئیاں اکھیں نوں، خبرے کس لے دسیں گا سدھرائیاں ہوئیاں اکھیں نوں۔ سپ ویلے دے نت پئے ڈنگن لج دے پہرے داراں نوں۔ قبراں تک نہیں بھلدے اچ کے لائیاں ہوئیاں اکھیں نوں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ قبراں تک نہیں بھلدے اچ کے لائیاں ہوئیاں اکھیں نوں۔ ناصر بھائی، پتھر ہو نہ جانی سخیا، اج تاں خالی موڑیں نہ۔ کیا انداز ہے۔ پتھر ہو نہ جانی سخیا، اج تاں خالی موڑیں نہ۔ آس دا کاسا چا کے در تے آئیاں ہوئیاں اکھیں نوں۔ کیا کہنے، واہ واہ۔ پتھر ہو نہ جانی سخیا، اج تاں خالی موڑیں نہ۔ آس دا کاسا چا کے در تے آئیاں ہوئیاں اکھیں نوں۔ اور اگے زخمی ہیں نی، مڑ نہ لوٹی پاویں دلاں تے۔ اگے زخمی ہیں نی، مڑ نہ لوٹی پاویں دلاں تے۔ او کج کے رکھیں سرمے نال سجائیاں ہوئیاں اکھیں۔ کیا کہنے، واہ۔ کج کے رکھیں۔ بھائی واہ واہ۔ کج کے رکھیں سرمے نال سجائیاں ہوئیاں اکھیں نوں۔ اور عدنان بھائی، بسم اللہ۔ توں تے نیئر ہور کسے دی اکھ دا چانن بن گیا ایں۔ کیا کہنے۔ توں تے نیئر ہور کسے دی اکھ دا چانن بن گیا ایں۔ او میں کی دساں ساری عمر جگائیاں ہوئیاں اکھیں۔ اوئے ہوئے، واہ واہ۔ واہ یار، مکرر یار، مکرر، مکرر، مکرر۔ توں تے نیئر ہور کسے دی اکھ دا چانن بن گیا ایں۔ میں کی دساں ساری عمر جگائیاں ہوئیاں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ واہ واہ۔ مہربانی۔ کیا بات، کیا بات۔ بہت اعلیٰ جی، بہت۔ توں تے نیئر ہور کسے دی اکھ دا چانن بن گیا ایں۔ اوئے میں کی دساں ساری عمر جگائیاں ہوئیاں اکھیں نوں۔ ناصر بھائی، لیکھا میریاں سدھراں اتے تکڑے پہرے لا کے۔ لیکھا میریاں سدھراں اتے تکڑے پہرے لا کے، میرے نال دھرو نوں کیتا یار تے غیر ملا کے۔ لیکھا میریاں سدھراں اتے تکڑے پہرے لا کے، میرے نال دھرو نوں کیتا یار تے غیر ملا کے۔ او یار، منزل نیڑے آ رہی ہے تے ساہ نہیں ساتھ پئے دیندے۔ منزل نیڑے آ رہی ہے تے ساہ نہیں ساتھ پئے دیندے۔ موتے بے شک آ جاویں پر سجناں تائیں اپڑا کے۔ منزل نیڑے آ رہی ہے تے ساہ نہیں ساتھ پئے دیندے۔ واہ نیئر صاحب۔ موتے بے شک آ جاویں پر سجناں تائیں اپڑا کے۔ اور میرے آکھے لگدا تے میں بڈھیاں ہون توں پہلے، او میرے آکھے لگدا تے میں بڈھیاں ہون توں پہلے، اوسے نوں ہی سندا، پڑھدا، ویہندا رج رجا کے۔ اوسے نوں ہی سندا، پڑھدا، ویہندا رج رجا کے۔ تے شاہد بھائی، کون کسے دیاں ٹیکاں بندا ہے، کون کسے دا بیلی۔ کون کسے دیاں ٹیکاں بندا ہے، او کون کسے دا بیلی۔ سکے ساتھ وی نیئر اج کل لگدے نیں مکھ پرتا کے۔ تے صرف دو دوہڑے۔ بھائی اعظم توقیر، اک قصور واقع ہویا زینب بچی دا۔ شعر سمجھنا ہے۔ نہیں ہوندی ونڈ معصوماں توں وݨ کھادیاں گڑ تے زہر اچ۔ نہیں ہوندی ونڈ معصوماں توں وݨ کھادیاں گڑ تے زہر اچ۔ ساڈے عمل توں فاصلہ گھٹ گیا اے، ساڈی ذات تے رب دے قہر اچ۔ جس دیس تے نیئر دیس دی دھی محفوظ نہیں اپنے شہر اچ، کی فرق اس دیس دے حاکم تے نبھے دور دے راجہ داہر اچ۔ کیا بات ہے صاحب، واہ واہ، چھا گئے ہو جی۔ اور کجھ لوگ رہائشی سکھ پور دے، آئے تنگ حالات دے شہر اچ۔ جنہاں ورتے نہ اے بس ڈٹھے ہویا اے دکھ چند صفحات دے شہر اچ۔ واہ واہ۔ اٹھ پہر وی ثابت قدم نہ رہے، پھسے جد صدمات دے شہر اچ۔ پگ نال ضرورت تول کے نیئر گم ہو گئے رات دے شہر اچ۔ واہ واہ نیئر صاحب، کیا بات ہے۔ بھائی کمال، بھائی کمال۔ جی۔ اوہ وی سنانا۔ بھائی ساجد دا حکم ہے۔ تیری ذات دے کان خدا بھل گئے، تینوں اجن خدائیاں یاد ہن۔ حیران آں اتنی مدت گزر گئی، تینوں لاپرواہیاں یاد ہن۔ واہ نیئر صاحب۔ توڑا ہن تاں دلبر ضد چھڈ دے، او سانوں نیئر لائیاں یاد ہن۔ ترٹی سنگت اج تاں چہلم ہے، تینوں اجن لڑائیاں یاد ہن۔ ہن تیری واری نہیں۔ اس وجہ سے۔ میں وی تاں فرمائش ہی کیتی۔ اچھا جی، میں جپا صاحب بدمعاش بندے یار نہ صحیح۔ بھائی جان، گزارش ہے کہ اکھی ہے۔ نہیں، نہیں۔ نہیں ہوندی ونڈ معصوماں توں وݨ کھادیاں گڑ تے زہر اچ۔ ساڈے عمل توں فاصلہ گھٹ گیا ہے، ساڈی ذات تے رب دے گھر وچ۔ جس دیس تے نیر دیس دی دھی محفوظ نہیں اپنے شہر وچ، کی فرق اس دیس دے حاکم تے نبھے دور دے راجہ دار وچ۔ اور بھائی ساجد فرمایا، اے اعظم بھائی، ہتھ عشق دی برق نوں لا بیٹھے، ساہ زلف دے پیچاں پیچ دتا۔ ساہ زلف دے پیچاں پیچ دتا۔ محبوب جناب دی مرضی ہا، تھل گل پئے گئے نہ کیچ دتا۔ تھل گل پئے گئے نہ کیچ دتا۔ اور قد ہوندے کدن غریباں دے، لوکاں کفن توڑی قد میچ دتا۔ جتھے نیرا ساڈا آلھنا ہا، سائیاں ٹاہنیاں تائیں رکھ ویچ دتا۔ تالیاں تھوڑیاں نیں، کلام وی وڈا تے شعر وی وڈا۔ ہاں۔ سائیاں ٹاہنیاں تائیں رکھ ویچ دتا۔ کہ آپ آئے ہیں اور کہا جو کرتے تھے اکثر کہ تو کہاں، وہ کہاں، انہیں میں خود نہ بتاؤں کہ آپ آئے ہیں۔ اور فدا کے خون سے لکھی غزل یہ تیری نظر، دکھوں کے ساز پہ گاؤں کہ آپ آئے ہیں۔ اور نظر کو تھی تلاش جس نظر کی، وہ نظر ملی۔ نظر کو تھی تلاش جس نظر کی، وہ نظر ملی، دیر سے ملی مگر ملی تو بااثر ملی۔ اور تلاش میں تھا جس کی میں ازل سے آج تک فدا، وہ پیار کی صدا مجھے عجب سے موڑ پر ملی۔ بھرپور تالیاں دی گونج تشریف لیاندے نیں جناب اعظم توقیر صاحب، مٹھورا کلاں، ضلع حافظ آباد، پنجاب، پاکستان۔ بہت ساری تالیاں۔